ਲਿਓ ਅਸੀਂ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਸਿਰ ਕਟਾ ਕੇ ਨੇਜ਼ਿਆਂ ਤੇ ਕੁਰਾਨ ਸੁਣਾਇਆ ਤੇ ਤੁਸੀਂ ਉਹਦੇ ਨਾਨੇ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦੀ ਮਹਿਫਲ ਦੇ ਅੰਦਰ ਕੁਰਾਨ ਸੁਣ ਕੇ ਪੇ ਨਹੀਂ ਬੋਲਦੇ ਯਾਰ فرمایا اے قرآن اے نورانی شیشہ کسے کنج پڑھیا کسے کنج پڑھیا کسے رات پڑھیا کسے دن پڑھیا تے کسے نے پڑھیا اوے کسے گل پڑھیا تے پر اج کوئی بھی نہ پڑھ سکیا ناس اوے جویلے جتے سخی حسین پڑھیا یارو اساں جنہ دے منن والے جنہ دے صدقے تیرے اور میرے بچیاں دیاں جوانیاں سلامت ہے ساڈے چولہے پہ بال دیو سر کٹا کے نیزیاں تے سناون تے تو قرآن سن کے نہ بولے اج پورا پاکستان معاشی بحران دا رونا رو رہا تاجر نو پوچھو رو رہا مزدور نو پوچھو رو رہا کسان نو پوچھو رو رہا آج جڑے شعبے دے اندر چلے جاؤ سرکار فرید فرما دے نے اٹھ فریدا ستیا تے گھر گھر لگی اگ میں تو سمجھے میں دکھی ہے تے دکھی سارا جگ ہر بندہ اس ویلے پریشان ہے پریشانیاں دی وجہ پتہ کی ہے اے ساڈے ہاتھ اٹھدے نے یا زباناں کھولدیاں نے چودھریاں دے واسطے نمبرداراں دے واسطے سیاستداناں دے واسطے تے جدوں رب اور رب دے رسول دے ذکر دی واری آ جائے مولوی نو نعت خان سبحان اللہ بھی کہہ کے لینی پوے کاش اسی بغیر آکھے مالکاں دا ذکر کیتا ہوندا جی تینوں اور مینوں رونا نہ پیندا واللہ تینوں اور مینوں ساڈے رون دی وجہ یہ اسی زباناں کھولیاں دنیا داراں دے واسطے نے کاش اس زبان نو اس دین والے مالک دے واسطے کھول دے جنہاں نے نہ زباناں نو کھولیا نہ صدیاں گزرن دے باوجود آج بھی فرید فرید ہو رہی حضرت بابا فرید الدین گنج چکر رحمت اللہ تعالی علیہ میں آپ دی نگری دا ساگ نوکر اور خادم حضرت بابا فرید الدین آپ دا عرس مبارک لگا ہویا لوگ نعرے لا رہے حق فرید یا فرید پیر میرے علی شاہ صاحب بھی آئے آپ بھی جھومن لگ پے حق فرید یا فرید اعتراض کرن والے اج دے دور دے اندر تے نہیں نا اعتراض کرن والے تے بابے آدم تو چلے آ رہا ہے ہر دور دے اندر اعتراض ہوئے اعتراض کرن والے نے اعتراض کیتا انہیں آکھا جناب اے تے کسان اے جناب والا دنیا دار اے جٹ لوگ انہاں نوں تے قرآن دا پتہ نہیں حضور دے فرمان دا پتہ نہیں او تسی تے عالم ہو سید زادے ہو حافظ ہو قاری ہو نعرے تے رب دے ہوندے نے تے تسی فرید دے لا رہے پیر میرے علی شاہ صاحب مسکرائے فرمایا جھلے اس ویلے تے رب بھی فرید فرید کر رہا ہے اے بول نہیں سکتے سیری لائی رکھو یار فرمایا چلے اس ویلے تے رب بھی فرید فرید کر رہا انہوں پہلے ایک گل نہیں بھی پچدی سی جناب لوگ ذکر کر رہے تھے اے گل کیویں پچے کہ جناب رب ذکر کردا انہیں آکھیا او میرے علی ایویں گلاں ہی کیتی جانا یا کوئی دلیل بھی ہے فرمایا عالم ہوندا ہی او جڑا دلیل دے ہاں ساڈے ورگے تے ہے نہیں سننا او جناب سچے اور سچے سید پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے قرآن کھولیا دوسرا سپارہ فذکرونی اذکرکم فرمایا تے ترجمہ تے ایمانداری دے نال کر اکھے جی رب آکھدا تسی میرا ذکر کرو میں تہاڈا کراں گا تے فرمایا ایمانداری نال دس فرقہ واریت تو ہٹ کے مسل کی اختلاف تو ہٹ کے حسد تو ہٹ کے بغض تو ہٹ کے ایمانداری دے نال دس فرید نے ساری زندگی رب دا ذکر کیتا یا نہیں کیتا جدو آپ نے گل کیتی سر جو گیا جناب تے گل ٹھیک ہے ساری زندگی فرید نے رب دا ذکر کیتا فرمایا جلے دنیا جھوٹی ہو سکتی ہے دنیا دار جھوٹے ہو سکتے نے اللہ دا قرآن بھی سچا مصطفیٰ دا فرمان بھی سچا ایسے ویلے تو رب بھی جلیا رب فرید دا ذکر کر رہا اے جنہاں نے مالکاں دا ذکر کیتا اے تے صدیاں گزر گئیاں نا اے لاہور دا تاجدار داتا گنج بخش علی اجویری رحمت اللہ تعالی علیہ اے تے سبحان اللہ نا اے ہن دی گل ویکھ لو بابا رضوی پوری دنیا تے رضوی ہو رہی کہ نہیں ہو رہی جیڑی گلی دے اندر چلے جو بابے رضوی دے نعرے جیڑے شہر دے اندر چلے جو بابے رضوی دے نعرے جیڑی جناب والا دیہات دے اندر چلے جو بابے رضوی دے نعرے میں کیا بابا وجہ کی بڑے بڑے پیر آئے بڑے بڑے مولوی آئے بڑے بڑے لیڈر آئے آ کے چلے گئے آج انہوں نے قبرہ تے فاتحہ پڑھنا لاوی کوئی نہیں بابا
تے لوگاں دیاں لڑاں لگیاں ہویاں نے گلی گلی تیرا ذکر بلند ہو رہا گلی گلی تیرے نعرے لگ رہے وجہ کی اج بھی جواب آئے گا جلیا میں تے حیاتی دے اندر بھی قوم نو سمجھایا اج بھی میرا جواب ہے اوے مکی مدنی تو خرچ لٹا مکی مدنی تو خرچ لٹا مدینے والا رنگ لاوے گا مدینے والا رنگ لاوے گا نعرہ ختم نبوت دلا نعرہ ختم نبوت دلا مدینے والا رنگ لاوے گا تاجدار ختم نبوت اور تاجدار ختم نبوت فرمایا چلے ہے اس وجہ تو اسا مالکہ نے ذکر بلند کیتا مالکہ نے ساڑھے نعرے لوا دیتے اور حیاتی دے اندر آج تے لوگ پسند کرتے نا ساڑھے نعرے لگن بابا جی دا نعرہ جدو لایا جاندہ سی نا تے آپ دی عاجزی سی اے ساڑھی زبان تے گوارا نہیں نہ کر دی آپ دی عاجزی سی آپ اپنی زبانی فرمان دے ہوندے سن جلے ہو کتیاں دے نعرے نہیں ہوندے نعرے یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ سلامت رکھے ہے جڑے ہاتھ حضور دے نام تے اٹھاندے قیامت والے دن ہاتھاں نے بھی گواہی دینی ہاں ہاتھاں نے بھی گواہی دینی اور پھر لبیک دا نعرہ اللہ دی قسم تسی لا کے ویکھو اللہ پریشانیاں دور نہ کر دے تمجھے صحیح لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اے مانی سیال اے نال ہے میرے موبائل کے اندر اس ٹائم ویڈیو موجود ایک بابا جی سفید داڑھی مولانا اسحاق باروی صاحب اوتھے ہوندے نے انہوں نے مینوں ملایا اس بابا جی نے مینوں پہلے ویڈیو بھیجی پھر انہوں نے ملایا خطیب نے انہوں نے آکھیا جناب اے بابا ماشاءاللہ اسحاق باروی صاحب انہوں نے جناب بابا جی او دے نا دل دا مسئلہ رہندا سی دل دا مسئلہ رہندا سیگا اچھا اس تو پہلے میں ایک گل دسدا چلاں اے لبیک دا نعرہ چل رہا جناب امریکہ دے اندر ایک سائنسدان گزریا بڑا بڑا ڈاکٹر سی سائنسدان بھی سی بابا جی علیہ الرحمہ آپ نعرے لوا رہے جڑے ساڈے تاریخ دے ترانے لکھ دین او جوان تو پوچھیا انہیں آکھیا جناب اے بابا کون ہے انہیں آکھیا ہے ساڈا لیڈر ہے تاریخ لبیک دا چیئرمین انہیں آکھیا یار صرف لیڈر نہیں ہے تے بہت بڑا ڈاکٹر بھی ہے کوئی بہت بڑا ڈاکٹر بھی ہے کوئی انہیں آکھیا ہے کیویں انہیں آکھیا ساڈی تحقیق اور ساڈی سائنس اے آکھدی ہے جڑا انج انج کردا رہے نا کدے اونوں دل دی لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول انہیں آکھیا جڑا انج انج کردا رہے ساڈی انگریزاں دی تحقیق اور سائنس اے آکھدی ہے کہ اونوں کدے دل دی بیماری نہیں لگدی اے گل سنی جناب علیہ مانی سیال دے بابے نے انہوں پتہ چلیا تے او مولانا صاحب دے کول انہیں اسحاق باروی صاحب نو آ کے دسیا انہیں آکھیا مولانا صاحب پھر باقاعدہ اسحاق باروی صاحب نے ان بابا جی کول ویڈیو بیان بھی لیا انہیں آکھیا مولانا صاحب میں بابا جی دی یہ گل سنی نا تے مینوں اکثر دل دی تکلیف رہندی سی ایک دن رات نو تکلیف ہو گئی بچے میرے ستے پے سن بچے میرے فرما بردار نے کس وجہ تو کہ میں مالکاں دا فرما بردار ہاں اے بھی یاد رکھو آج سانو شکایت ہے نا کہ ساڈیاں اولاداں نافرمان ہو گئی وجہ ہے کہ اسی مالکاں دے نافرمان ہو گئے ساڈیاں اولاداں ساڈیاں نافرمان ہو گئی بابا جی نمازی نے انہوں نے آکھیا کہ بچے میرے ستے میں کہ کی اٹھانا اج بابے رضوی والا کلیہ نہ بنا کے ویکھیے میں کہ بچہ نو کیوں اٹھانا کدھر ڈاکٹر کول جاواں گے دی رات بڑی شدید تکلیف ہوگی بابا جی آخدے نے جناب میں 5 منٹ انج انج کر کے نعرے لائے نے انج انج 5 منٹ کر کے نعرے لائے نے انہیں آکھیا او دن جاندا تے اج دا آندا مینوں کدے دوبارہ دل دی تکلیف نہیں ہوئی لاؤ پھر ہاتھ کھڑے کر کے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اور زندہ باد زندہ باد
اور اے تے ساڈے واسطے فائدہ نا ٹھیک ہے لیکن ہاتھ اسی انج کردے ہیں نا اے جدو کافر ہندو سکھ یہودی عیسائی اے ساڈے ہاتھ انج انج ویکھدے نے اللہ دی قسم انہاں دے کلیجے چ رہندے نے انہوں نے آکھا لے بھئی آ گئے صلاح الدین ایوبی دے وارث یا رسول اللہ تے مالکاں دا ذکر خدا دی قسم بلند کریا کرو مالکاں دا ذکر جنہاں نے بلند کیتا صدیاں گزرن دے بعد اج بھی فرید فرید ہو رہی اج بھی داتا داتا ہو رہی اے رضوی رضوی ہو رہی انہاں نے مالکاں دا ذکر بلند کیتا اور جڑے مالک دا ذکر بلند کردے نو پیسے دے محتاج نہیں ہوندے ہاں اے لوگ جناب آج جی ہم نے الیکشن لڑنا ہے وہ جی پیسے نہیں ہیں ساڈے بابے نے بغیر پیسے تو سانو لڑنا سکھا دیا لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک اور واللہ اے جب تک اسی یہ ریت نہیں نہ ختم کران گے پاکستان کدے بھی اتنے نہیں آ سکتا سیاستدان ایک ایم پی اے دا الیکشن لڑن دے واسطے 20-25 کروڑ روپیہ لاندا دسو جدو ایم پی اے بن جائے گا تو تہاڈی خدمت کرے گا یا اپنے پیسے کڈے گا 4 گنا کرتے کڈے گا اے اج ساڈی قوم دا بھی کی معیار ہے 5000 دے پیچھے بھی کی کھڑوتی ہوندی اج اے جڑے وک جاندے نا کل قیامت والے دن حضرت امام حسین گریبان تو پکڑن گے اوئے میں تے شہزادہ علی اکبر دے دیتا میں تے اصغر دے دیتا میں تے قاسم دے دیتا میں تے اپنا آپ دے دیتا لیکن یزید نو ووٹ نہ دیتا تے 2000 دے پیچھے ووٹ دے دیتا اے 2000 کنے دن چل جاندا ایک پاسے ختم نبوت دے ڈاکو ناموس رسالت دے غدار ایک پاسے رسول اللہ دے وفادار کھڑے لیکن اے قوم دی کی صورتحال ہے قوم اج بھی ڈاکو نو سپورٹ کردی جی پاکستان تیار ہے اج وجہ ہے یہ اسی سوداگریاں کر رہے ضمیر بیچ رہے اور جانن والے اے الگ والے میدان لگیا نا واللہ بڑا ایک مچور ساتھی او آیا انہیں آکھا اللہ دی قسم لبیک والو جتے تسی ہو میں کہا نہیں یار جتیا تو رانا سلیم انہیں آکھا نہیں اللہ دی قسم انہوں نے سارے ووٹ خریدے ہوئے نے تواڈے سارے دے سارے باضمیر لوگ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 کاش ساڈی قوم کھڑی ہو جائے لیکن یہ تو ولی کامل فرما گئے دین تے آنا ہی آنا اج نہیں تے کل انشاءاللہ آنا ہی آنا اے جڑا ماحول بن گیا اج نہیں تے کل انشاءاللہ دین حضور دا آنا ہی آنا لیکن بندہ مخلص ہو جاوے نا تے بابا جی فرماندے ہوندے سن پھر مالک کنڈ نہیں لگن دیندے بابا جی دا اپنا تے نہ بابا مالکاں نے فیض آباد کنڈ لگن دتی نہ لاہور دے اندر لگن دیتی نہ پشاور دے اندر لگن دیتی نہ کراچی دے اندر لگن دیتی نہ ہی جنازے دے اندر لگن دیتی لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک نہ جنازے دے اندر لگن دیتی نہ ہی چیلم دے اندر لگن دیتی نہ ہی عرس دے اندر لگن دیتی کدے ویکھیا کسے عرس دے اوتے مچھیاں دا لنگر چلیا ہوئے ہاں ایک ایک دن 150 من مچھی دا لنگر چلیا جناب اے دے مالکاں دے نال وفاداری دا نتیجہ اے مالکاں دے نال اج اس بڑے بڑے سیاستدان حیران جناب حکومتاں اسی کیتیاں ذمہ اسی وڈے اسی سیاستدان ساڈی پارٹی اتنی وڈی تے بازی بابا رضوی لے گیا میں آکھا جناب اے وڈے جنازے امریکہ یا برطانیہ دی غلامی دے نال نہیں ہوندے اے وڈے جنازے محمد عربی دی غلامی دے نال لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اے حضور دی غلامی کرتے تے ویکھ کر کے تے تو ویکھ اسے پر تو بابا جی فرماندے ہوندے سن او تو آیا نہ کیوں در تے بد نصیبہ لکھاں رنگاں وچ رنگیندے محمد اور آج قوم کیوں نہیں ادھر چل دی ہماری روٹی بند ہو جائے گی وہ چودھری صاحب ہمیں روٹی دیتے ہیں وہ تنخواہ دیتے ہیں پیسے دیتے ہیں ہماری روٹی بند ہو جائے گی وہ ہمارا رستہ بند کر دیں گے وہ جناب ہمیں مار دیں گے میں کہا موت اور رزق دا مالک رب ہے اگر موت کسے دے مارے آندی نا تے اللہ دی قسم ہے لبیک والا تانوں اج نظر ہی کوئی نہ آندا اے موت اور رزق دا مالک رب ہے اور رزق اگر کسے دے روکیاں روکدا نا تے اج لبیک والے بھکاری بنے بیٹھے ہوندے لیکن لبیک والے اج بھی اوویں دے اوویں شاید لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ
تھوڑی جی مشکل وقت آ جائے نا اینڈ تے پاکستان دا کوئی اوکھا ویلا آیا نا جدوں بھی دفاع دے واسطے کھڑے ہون گے لبیک والے سینے کھڑے ہون گے یا رسول اللہ لبیک لبیک والے سینے کھڑے ہون گے دوسرا کوئی نظر آئے گا لیڈر کی ہو جنے دوائی لین گیا تیسرا سال ہے واپس ہی نہیں آیا کیا اوکھا ویلا آ گیا تے پاکستان دی رکھوالی کرن گے لیکن سانو فخر ہے ساڈے قائد تے 7 مہینے جیل دے اندر ایسا کوئی ظلم نہیں دنیا دا جڑا انہوں نے نہیں کیتا ذہنی طور تے معاشی طور تے جسمانی طور تے ایسی کوئی اذا نہیں جڑی انہوں نے نہیں پہنچائی لیکن پیو والا سبق سنایا انہیں آکھا پتروں بچے لگ دے ہو انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اور میں آکھا پترو بچے لگ دے ہو تسی او دے پتر نو خریدن دی کوشش کرتے ہو او جن دے پیراں دے نال لگن والی مٹی نہیں خرید سکدے تے او دے خون نو کیویں خریدو گے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 آج حضور دے دین دی طرف اے پاکستان دی بقا دے واسطے کھڑے آ اے پاکستان نو اگے لے کے جان گے اے میرا موبائل اگر کوئی دیکھنا چاہے میں اساں مالک اگر کسے دے ایپ چھپاوے نا تے بندے نو ظاہر نہیں کرنے چاہیے اے لوگ جڑے ہن تھوڑی دوسری پارٹیاں دے اندر سن میں ایک تحریک دا ذمہ دار ہاں تواڈے سامنے بڑے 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 سیاستدان ہاں اے میرے کو روزانہ رات کمرے دے اندر بند آ کے یہ جی ہمارا ویڈیو بیان لے لیں ہمیں ٹکٹ دے دیں یہ 4 کروڑ روپیہ دیتے ہیں ایک آیا جی 3 کروڑ دینے ہیں ایک آیا جی وہ 6 کروڑ مرکز دے اندر لے کے چلا گیا انہیں آکھا تہاڈا مرکز کھانے وال ہے ساڈا مرکز بڑا لاجپال ہے تو لوگ پیسے دے پیچھے وک جاندے ہیں نا پیسے لے لے کے تھک گئے انہیں آکھا یار لوگ پیسے دے پیچھے پھردے نے مولوی پیسے والے ویکھدے ہی نہیں تختے سکندری پہ وہ تھوکتے نہیں بستر لگا ہوا ہے جن کا سرکار کی گلی میں اگر اسی پیسے اسی نظریے تے کھڑے اگر اسی پیسے دے وال آندے تے اج تانوں ایتھے ہور شکلاں نظر آندیاں اسی وہ پیسے لے نہیں ہیں ایسا اگر اساں اے ساریاں کچھ قربانیاں دے رہے ہیں حضور دے واسطے اج ساڈی پتہ کی صورتحال اے جناب اسی انگوٹھیاں دی بیک سائیڈ چومنے پوچھئے کیوں اخے جی حضور دے نام دی وجہ تو چومنے تے میں کہ سیدھی سائیڈ لاون لگیا موت پوندی ہے بیک سائیڈ جی حضور کے نام کا چوم رہے سیدھی سائیڈ او لوکاں غیراں واسطے بیک سائیڈ حضور واسطے سامنے والی سائیڈ کسی اور دے واسطے اج مالکاں دے نال وفا کر قبر دے اندر جناب والا یہ سوال نہیں ہونا دس تو زرداری دے نال وفا کیتی یا نہیں کیتی دس تو نواز شریف دے نال وفا کیتی یا نہیں کیتی دس تو عمران خان دے نال وفا کیتی یا نہیں کیتی قبر دے اندر سوال ہونا ہے ما کنت تقولو فی هذا الرجل او دس رسول اللہ دے بارے کی آکھیا کردا سی اج انہاں دے نعرے لان والے زباناں تے تالے لگ جان گے لیکن مولوی امجد سیدی دے کولوں پوچھیا گیا لبیک دے شیراں دے کولوں پوچھیا گیا اوتھے بھی ہاتھ بن کے عرض کرن گے سونے سانو جیلاں دے اندر جا کے سٹیا گیا ساڈے ہاتھاں دے اندر ہاتھ کڑیاں لائیاں گئیاں ساڈی چادر اور چار دیواری دا تقدس پامال کیتا گیا ساڈے بچیاں نو تھرد کیتا گیا سونے ایسا کوئی ظلم نہیں جڑا ساڈے تے نہ کیتا گیا ہوے لیکن او دے باوجود بھی اسی کوئی نعرہ لایا سی لبیک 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 یا رسول اللہ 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 تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اور میں جناب والا میری حاضری دے آخری لمحات میں چیلنج کرن لگا اگر تواڈے وچوں کوئی بندہ ہے تے اٹھ کے مینوں آکھے جڑا نواز شریف دا جے اللہ بیٹھا جڑا زرداری دا جے اللہ بیٹھا جڑا عمران خان دا جے اللہ بیٹھا کہ نماز تو بعد دعا منگدا ہوے اللہ جدوں مینوں موت آوے موت تو بعد جدوں میدان محشر دے اندر اٹھا میں عمران خان دے نال اٹھا میں نواز شریف دے نال اٹھا میں زرداری دے نال اٹھا میرا چیلنج ہے اگر کوئی بندہ ہے تے کھڑا ہو کے آکھے
چیلنج اللہ دی قسم ہے کوئی نہیں کھڑا ہو سکدا کوئی نہیں آکھ سکدا اللہ مرن تو بعد میرا حشر نواز شریف دے نال کری میرا حشر ناموس رسالت دے غداراں دے نال کری میرا حشر پاکستان نو لٹن والیاں دے نال کری کوئی کھڑا نہیں ہو سکدا لیکن اے لبیک دے شیر اے بابے رضوی دے کار کول جناب والا ہر نماز دے اندر دعا کر دے نے ہر محفل دے اندر دعا کر دے نے میرے مولا جدو میدان محشر دے اندر اٹھیے ساڈا حشر بابے رضوی دے نال کرنا اور اے نعرے لاندے ہوئے اٹھیے لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ ایسی دعا کر دیں کوئی ہے تے کھڑا ہو کے آ کے سینہ چوڑا کر کے سینہ چوڑا کر کے آ تے ہن ویلا یار اے 4 دن دی عیاشی دے پیچھے اپنی آخرت کیوں خراب کر رہے اور اسی میدان دے اندر کیوں آئے اج مولوی سیاست کی طرف آ گئے میں کہ جناب تسی سیاست کرو بندیاں دے پتراں والی جی مولویوں کا سیاست سے کیا کام میں کہ مولویاں دے نہیں ہے تے تیرا ہے جی سیاست تو گندی چیز ہوتی ہے میں نے کہا وہ گندی چیز نمرود والی ہوتی ہے ابراہیم والی ٹھیک ہوتی ہے وہ گندی سیاست جو ہے فرعون والی وہ گندی ہوتی ہے حضرت موسیٰ والی وہ ٹھیک ہوتی ہے یزید والی گندی ہوتی ہے حسین ابن علی والی ٹھیک ہوتی ہے تمہیں نمرود فرعون یزید والی سیاست مبارک ہمیں محمد عربی کی سیاست مبارک جی مولویوں کا سیاست سے کیا کام میں نے کہا کاش تو نے دین پڑھا ہوتا تو یہ سوال ہی نہ کرتا حضور علیہ السلام کا فرمان کانت بنو اسرائیل تسوسهم الانبیاء بنی اسرائیل کے تمام انبیاء سیاست کیا کرتے تھے اگر دین پڑھا ہوتا تو آج یہ سوال نہ کرتے تم ذرا ہمارے درد کو بھی سمجھو ہمارا بھی دل کرتا ہے ہم آرام سے گھر میں بیٹھیں ہمارا بھی دل کرتا ہے کہ جناب ہم یہ نذرانے لیں اور یہ لنگر لیں اور جناب عیاشیاں کریں لیکن نہیں ہم نے رسول اللہ کو منہ دکھانا ہے اگر رسول اللہ نے میدان محشر میں پوچھ لیا وہاں پہ جس نبی کے پاس بھی جائیں گے سب نے کہنا اذهبوا الى غیری جاؤ آج رسول اللہ کا دروازہ کھلا ہوا ہے ہم آپ کے لیے کچھ نہیں کر سکتے رسول اللہ کے پاس گئے تو رسول اللہ نے پوچھ لیا اوے چودھری اوے نمبردار اوے کونسلر اوے مولوی اوے پیر اوے ذمہ دار اوے تاجر جا تو دنیا میں میرے لیے نہیں کھڑا ہوا آج میں تیرے لیے نہیں کھڑا ہوتا بتاؤ کیا بنے گا تو آج وقت ہے آج رسول اللہ کی غلامی کے لیے کھڑے ہو جاؤ اللہ پاک آپ کو اور مجھے ہم سب کو سرکار کی غلامی میں جینا اور مرنا نصیب فرما دے ہاں جی آج ہم یہ صدائیں دے رہے ہیں ہاں ہم اس وجہ سے دے رہے ہیں ہمیں بھی پتا ہے کہ ہم علیمہ دی اسی علیمہ دی ڈاچی سنائیے تو تسی پیسے بھاوا دیندے ہو ہاں ایو جی گلاں تے پتہ ہے جناب اسی جناب اللہ واہ واہ بلے بلے والیاں سنائیے تے جناب قوم پیسے بھی دیندی لیکن نہیں کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی ہاں رسول اللہ اتنا دیتے ہیں کہ خدا کی قسم ہماری سوچ جہاں پہ ختم ہوتی ہے وہاں پہ ان کے دینے کا کام شروع ہوتا ہے میں ایک مزدور کا بیٹا ہوں آج مالک نے اتنا نوازا خدا کی قسم میں سوچ بھی نہیں سکتا تو آج مالکوں سے وفاداری کر لیں ہاں جو وفاداری کرتے ہیں نا اللہ کی قسم منڈا لوہاراں دا علم دین بھی ہوئے تو پھر پیر سید چم جاندے ہیں غازی علم دین شہید رحمت اللہ تعالی علیہ قرآن بھی نہیں پڑھے حدیث بھی نہیں پڑھے انگوٹھا چھاپ سی تے پیر چومے سیدہ نے پیر سیال لجپال پیر سید میر علی شاہ پیر سید دیدار علی شاہ پیر سید جماعت علی شاہ علم دین دے ہتھاں نو چومیا علم دین دے پیراں نو چومیا علم دین دی اکھاں چوں آنسو آ گئے سیدو کائنات تواڈے ہاتھ تے پیر چومدی تسی اج لوہاراں دے منڈے دے تے فرمایا علم دینا لوگ ساڈے ہاتھ چومدے نے ساڈی وجہ تو نہیں آل مدینے والے مصطفیٰ دیاں آل مدینے والے مصطفیٰ دیاں لیکن علم دینا اسی تے ہاتھ چماندے رہ گئے کم تے لوہاراں دے منڈے نے کیتا وفاداری کیتی جنہاں اور وہ ہے بھی حقیقی صحیح آج دی صورتحال لیکن قوم نو الحمدللہ بابا جگا گیا قوم نو ایک مولوی ساڈے نال لا تعلقی کر گیا انہیں آکھیا جی جدوں گرفتاریاں ہوئیاں نا انہیں آکھیا جی میرا لبیک والوں سے تعلق نہیں حضرت
ہاں ہن قوم بھی جاگ گئی ہے. بعد چ وہ آیا نا جی محرم شریف تے شہادت امام حسین پڑھ رہا, ایک بابا کھڑا ہو گیا, انہیں آخیا بہ جا مولوی, حسین نے 72 دے دیتے تے تو 2 مہینے جیل ہی نہ کٹ سکیا دین دے واسطے. 72 دے دیتے تو 2 مہینے جیل ہی نہ کٹ سکیا دین دے واسطے. ادھر ختم دا بھی سامان لے آندا جے, ادھر ذکر امام حسین بھی, نماز دا بھی ٹائم. غازی علم دین شہید رحمت اللہ تعالی علیہ مالک پھر کیویں نوازنا. اج مدینے جان واسطے ہر بندہ ترسدا, اللہ لے جاوے قسمت وچ جے پھر کہنی پد مدینے دا ڈھیر کہنی, میں خود ونجاں تے ونج نہیں سکدا جے سونا بلاوے تا دیر کہنی. ہاں اللہ لے جاوے لیکن مالکاں دے نال بندہ وفا کرے, مالکاں دے نال وفا کرے. مالک یا تا بلا لیندے نے, اگر اوتھے نہ بلاون ایتھے ضرور آ جاندے نے. غازی علم دین شہید رحمت اللہ تعالی علیہ وفا کیتی نا تے جناب جدوں ملن آئے سید پیر سید دیدار علی شاہ رحمت اللہ تعالی علیہ, عرض کیتی جناب غازی علم دین نے عرض کیتی سیدو آ تا گئے ہو کو سونیاں سونیاں گلاں ہی سنا چھوڑو. تے غازی علم دین شہید رحمت اللہ تعالی علیہ نے جدوں عرض کیتی تے پیر سید دیدار علی شاہ نے فرمایا علم دینا تینوں